اللہ نے مٹی توں حضرت آدم علیہ السلام دا بت تیار کیتا اتے اس دے نک راہیں روح داخل کیتی۔ آدم دے رہن لئی بہت سوہنا باغ تیار کیتا، جس وچ پھلدار اتے پھلاں والے بوٹے لگائے گئے۔ اللہ نے باغ وچ دو خاص بوٹے لگائے، اک پھلدار بوٹا جو آدمی نوں ہمیشہ زندہ رکھدا سی اتے دوجا پھلدار بوٹا جو آدمی نوں برے بھلے دی سکھیا دیندا سی۔ فیر آدم نوں کہیا، توں اس وچ رہ، توں ایہہ سارے پھل کھا سکدا ہیں، پر برے بھلے دا گیان دین والے نوں چھڈ کے۔ جے توں اس نوں کھائیں گا تاں یقیناً مر جاویں گا۔ اس توں بعد اللہ نے حضرت آدم علیہ السلام دی پسلی وچوں حضرت حوا نوں بنایا۔ اس طرح اوہ دوویں اس باغ وچ رہن لگے۔ ایتھے اوہ امر سن اتے اللہ دی بنائی ہر چیز ایتھے بہت ودھیا سی۔ اوہ ننگے سن۔ اوہناں نوں شرم حیا بارے کجھ پتا نہیں سی۔ فیر اک دن شیطان نے اوہناں کول سپ دے روپ وچ آ کے حضرت اماں حوا نوں کہیا کہ کی تہانوں واقعی اللہ نے پھل کھان توں روکیا ہے؟ تاں حضرت حوا نے کہیا کہ سانوں تاں سارے پھل کھان لئی اجازت دتی ہے، پر اک بوٹے دا پھل نہیں کھانا۔ جے اسیں اوہ پھل نوں کھاواں گے تاں مر جاواں گے۔ سپ نے کہیا کہ تسیں نہیں مرو گے۔ اللہ نے ایہہ اس لئی کہیا کیونکہ اللہ جاندا ہے کہ جے تسیں ایہہ پھل کھاوو گے تاں تسیں اللہ ورگے ہو جاوو گے تے برائی وچوں اچھائی لبھ سکو گے۔ حضرت اماں حوا نے پھل توڑیا، خود کھادا اتے حضرت آدم علیہ السلام نوں وی کھلایا۔ اس توں بعد اوہناں نوں ننگا پن محسوس ہون لگیا۔ فیر اپنے جسماں نوں اوہناں نے پتیاں نال ڈھک لیا۔ اللہ نے آکھیا، آدم، توں کتھے ہیں؟ حضرت آدم نے کہیا، میں ڈر گیا سی کہ میں ننگا ہاں، مینوں شرم آ رہی سی۔ اللہ نے کہیا کہ کی توں اس بوٹے دا پھل کھادا ہے جس توں میں تہانوں روکیا سی؟ حضرت آدم علیہ السلام نے آکھیا، ہاں، میں کھادا ہے، پر مینوں حوا نے کھلایا ہے۔ اللہ نے حضرت حوا نوں پچھیا کہ کی توں کھادا؟ تاں حضرت حوا نے کہیا، ہاں، پر مینوں تاں سپ نے کھان لئی آکھیا۔ اللہ تعالیٰ سمجھ گئے کہ اوہ سپ شیطان سی۔ فیر اللہ نے تناں اپر لعنت بھیجی۔ اللہ نے آکھیا کہ میں تینوں مٹی توں تیار کیتا ہے اتے مٹی وچ ہی ملاؤنا ہے۔ فیر اللہ نے اک جانور نوں مار کے اس دی کھل دے اوہناں نوں کپڑے پہنائے تے ننگا پن ڈھکیا۔ فیر اوہناں نوں باغ وچوں باہر کر دتا تاں جو اوہ زندگی دے بوٹے دا پھل نہ کھا سکن، جس نوں کھا کے آدمی ہمیشہ زندہ رہندا ہے۔